سانو صدقہ جاریہ بنائے اور اللہ عمر دے اندر برکت نصیب فرمائے اور زیادہ تو زیادہ اللہ نہ کھولو دین دا کام لے۔ اب بلا تخیر خطاب کے لیے میں دعوت دیتا ہوں ہمارے لاہور دی شیر اور ہماری معروف شخصیت جو کسی تعارف کا محتاج نہیں، محترم جناب حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب کہ وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائے۔ محترم جناب قاری محمد آصف ربانی صاحب۔ السلام علیکم۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ اطیعوا اللہ والرسول لعلکم ترحمون۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار آواز ڈبلنگ کیوں کر دیو؟ سارے ڈبلنگ نہ ہون دیو۔ بے شمار لا تعداد درود و سلام، تھوڑی جی ایکو کھول دیو، بس ڈبل نہ ہو آواز، تھوڑی جی کھول دیو، آواز بھی تھوڑی جی کھول دیو۔ لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا یہ عظیم الشان پروگرام جو حضرت مولانا عبد الرحمن ربانی صاحب نے جس پروگرام دا انعقاد فرمایا، محنت فرمائی ہے، اور جنہ ساتھیاں نے اس پروگرام واسطے تعاون فرمایا، حصہ پایا، محنت فرمائی ہے، سمیت مسجد خطیب امام، اللہ تمام دیاں محنتاں اپنی رحمت نال قبول فرمائے، اور ساڈا آؤنا بیٹھنا سننا اور سنانا اللہ اپنی رحمت دے نال مقبول و منظور فرمائے۔ اچھی آمین کہو۔ ٹوہاں لا دیو ٹوہاں اگے ہو کے بہو تسی دے نوجوانوں ماشاءاللہ اللہ دے سارے بہو ٹیکا ٹوکا لا دو۔ بزرگ نے زیادہ عمر دے بزرگ ٹیکا لا کے بہ جان، گوڑے چھڑ دیو گوڑے،
گوڑے چھڑ دیو ٹھواں لا دیو ہمت کرو اللہ دے سہارے بیٹھن دی کوشش کرو اللہ میرا اور تہاڈا تمام دا آؤنا بیٹھنا سننا سنانا قبول فرمائے اچھی آمین کہو ذرا اللہ ذوالجلال والاکرام نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ساڑھے ذمے بہت زیادہ حق اور حقوق لگائے نے جس طرح پیارے پیغمبر علیہ السلام دی ذات ایمان لے آؤنا آپ دی نبوت و ختم نبوت ایمان کامل رکھنا یہ ہر انسان تے واجب ہے اور ہر مسلمان واسطے ضروری ہے اور اسی طرح پیارے پیغمبر علیہ السلام دا یہ بھی حق ہے کہ اللہ دے محبوب علیہ السلام نال سارے جگ نالوں بڑھ کے محبت کیتی جائے بیٹھ جا بھائی کس چلے بیٹھ جا اور اسی طرح آمنہ دے لال علیہ السلام دا یہ بھی حق ہے کہ آپ علیہ السلام دا احترام کیتا جائے آپ دا ادب کیتا جائے اور بے عین ہی اس طرح پیارے پیغمبر علیہ السلام دا ساڑھے ذمے یہ بھی حق ہے کہ اساں محبوب خدا علیہ السلام دے ہر حکم اور ہر فرمان دی تابعداری کرنی ہے آمنہ دے لال علیہ السلام دی اطاعت کرنی ہے ہر عمل دے اندر ہر فعل دے اندر ہر شعبے دے اندر پیارے پیغمبر علیہ السلام دی تابعداری کرنی ہے ساڑھے تے واجب ہے اور اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اعلان فرمایا آؤ ذرا اس حوالے نالی میں چند باتاں تواڈے احباب دے گوش گزار کرنا چاہنا الہ العالمین نے اعلان فرمایا اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو اللہ فرماندے نے اطیعوا اللہ والرسول لعلکم ترحمون تسی اللہ دے پیارے پیغمبر دی تابعداری کرو اللہ فرماندے نے میں تواڈے تے اپنی رحمت نازل فرما دیاں گا پہلا مسئلہ یہ نکلیا کہ جیڑا میرے آقا علیہ السلام دی تابعداری تے فرما برداری کردا ہے او دے تے اللہ ذوالجلال اپنی رحمت دا نزول فرماندے نے او بندہ رحمتی ہے اچھا قرآن دا ایک اور مقام ذیشان نوٹ فرمانا قرآن میں تیری عظمت و قربان جاواں لاکھ بار میں صدقے جاواں اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ ان اللہ عزیز حکیم ترجمہ سن لو منڈی احمد آباد دے باسیوں اردا گرو تو آن والے ہو پروانے ہو قرآن دے ہو ترجمہ سن لو اللہ فرمان دینے والمؤمنون والمؤمنات مومن مرد مومنہ عورتہ بعضهم اولیاء بعض ایک دوسرے تے دوست لگ دینے یامرون بالمعروف
मारूफ नेकी दे कमां दा हुक्म करते ने वयनहौना अनिल मुनकर ते बुरियां कमां तो मना करते ने वयुकीमून सलाता नमाज दा इहतमाम करते ने वयुतून ज़काता अगर माल है वे ते अल्लाह दे राह विच खर्च करते ने वयुतीऊन अल्लाह व रसूलहू अल्लाह और उसके रसूल दी अतात करते ने ए अरशां वाले रब्बा अगर असी आमिना दे लाल दी ताबेदारी करांगे अल्लाह तेरे महबूब पैगंबर ते हुक्मां नू मन्नांगे एदा अजर ते सिला की मिलेगा। अल्लाह फरमाते ने उलाइका सयरहमुहुमुल्लाह फिर क्या दियो चावल चावल खाते जे कि कोई ना आ जाए है पक्का आहो देगा दूगा खड़कन नहीं आ जाए बाहर है इंतजाम है वे ते झट कट जो इंशाअल्लाह चाओ लब जान के कहो सुभान अल्लाह। अल्लाह जुल जलाल फरमाते ने उलाइका सयरहमुहुमुल्लाह इधर देखो मेरे वल देखो औला कुरान दे लफ्ज़ां ते गौर करो उलाइका सयरहमुहुमुल्लाह फरमाया जेड़ा आमिना दे लाल दी इताअत करेगा अल्लाह ओदे ते रहमत नाज़िल फरमानगे। मैं कुर्बान जावां नहीं समझे मेरा दिल करता है मैं कुरान दा एक होर मकाम सुना दे मंडी अहमदाबाद दे बासियो यार ए कुरान का दाए इंज लगदा जिवें रब ने फुल्लां दा गुलदस्ताई जोड़े आए आ कुरान का दाए इंज लगदा जिवें मेरे रब ने मोतियां दियां लड़ियां परोईयां ने। हजरत यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह कामों की दा बब्बर शेर यज़दानी चन वर्गे चेहरे वाला यज़दानी हाय हाय 23 मार्च 1987 दे अज दे दिन 23 मार्च नो हजरत यज़दानी जामे शहादत नोश फरमा गए। हजरत अल्लामा ज़हीर अपनी जान दा नजराना पेश कर गए। दुआ करो अल्लाह मेरे कायदीन दियां कबरां नू जन्नत दे बाग बना देवे फिर आमीन कह दियो। अल्लाह उन्हां दियां कुर्बानियां कबूल फरमा ला। हजरत यज़दानी शहीद फरमाया करते सर अल्लाह जुल जलाल दी कसम कुरान एडा मिठा है एडा ते शहद दा डरम भी मिठा नहीं जिन्ना कुरान मिठा है यार ओ मिठास शहद दियां बोतलां विच भी नहीं जे जो ऐस अल्लाह कुरान दे अंदर मिठास आओ कुरान दा एक होर मकाम सुना दे अपने कलेजे ठार लो अपने सीने ठंड पा लो। इधर वेखिया जे मेरे वल आ कुरान दा एक होर मकाम है अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अअमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युतिइल्लाह व रसूलहू फ़क़द फ़ाज़ा फ़ौज़न अज़ीमा। तर्जमा सुन लो तर्जमा सुन लो अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनू ईमान वाले हो इत्तकुल्लाह अल्लाह दे कोलों डरते रहो वक़ूलू क़ौलन सदीदा गल जदों करनी है
ہے صاف تے سیدھی کرنی ہے، گل جدو کرنی ہے سچی کرنی ہے، جھوٹ بولنا کیوں جی جھوٹ بولنا تے اساں چھڈنا ہے۔ دعا کرو اللہ جھوٹ دی لعنت تو بچا کے رکھے، اچھی آمین کہہ دیو۔ ایک دن نا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام اینڈ جگاں دے پیر علیہ السلام تشریف فرمانے، سامنے صحابہ دا جم کٹا نظر آ رہے ہیں۔ میرے پاک نبی نے فرمایا اور صحابیوں اے دسو نا، بلکہ میرے پاک نبی کو سوال کیتا گیا، صحابہ نے سونیا مومن بندہ والا بخیل ہو سکتا ہے کہ نہیں؟ میرے آقا فرماندے نے مومن بخیل ہو سکتا ہے، آقا مومن بندہ بزدل ہو سکتا ہے، میرے آقا فرماندے نے بزدل بھی ہو سکتا ہے۔ اللہ دے نبی جی مومن بندہ جھوٹا ہو سکتا ہے، میرے پاک نبی نے فرمایا صحابیوں مومن بزدل ہو سکتا ہے، میرے آقا فرماندے نے مومن بندہ بخیل بھی ہو سکتا ہے، سب کچھ ہو سکتا ہے، پر مومن بندہ جھوٹا ہو سکتا، جھوٹا نہیں ہو سکتا۔ میرے آقا نے فرمایا جھوٹ بولنا ساڑی تے عادت بن گئی ہے نا، باہر دروازے تے آ گیا کوئی بلان واسطے، حاجی اوری اندر لیٹے نے، او بارو دروازہ کٹن دے ہے، حاجی صاحب آوازاں دین دے ہے، تے حاجی اوری اندروں ہی منڈے نواندے نے، جا انہوں کہے میرے ابو کار کوئی نہیں ہے گئے، تے بچے نے نا بچیاں نو انہا چیزاں دا اینا نہیں پتا ہوندہ، او بچہ اومیں ہی باہر آکے آندہ ہے میرے ابو جی آندے نے میں کار کوئی نہیں ہے گا۔ دعا کرو اللہ اچھی تربیت کرن دی توفیق عطا فرمائے، آمین کہہ لو تو اڈا جے ارادہ نہیں بنن دے، اللہ چنگی تربیت دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا وہ قرآن آ گیا وَقُولُوا قَوْلًا سَدِيدًا، اگلی گل سنو، يُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ، فرمایا سی تو اڈے اعمال نو درست فرما دیا گے، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اسی تو اڈے گناہ بھی معاف فرما دیا گے، وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، تے جڑا اللہ رسول دی تابعداری کرے گا، فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا، او بندہ پکا کامیاب ہو جائے گا۔ کامیابی چاندے ہو تے نبی پاک دی تابعداری کریا کرو، دنیا آخرت دیاں کامیابیاں تے عزت اللہ تیری گود وچ پا دے گا۔ میں قربان جاواں، آؤ قرآن پاک دا ایک اور مقام سنا دیا، اللہ فرماتے نے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا، اور لوگوں ترجمہ سن لو، ترجمہ سن لو، فرمایا جو میرا نبی تو انو عطا فرما دے وے، اور میرے پاک نبی کو لو وصول کر لے آجے، جدے تو نبی روک دے وے او دے لاگے بھی جانا، کیوں دی لاگے بھی جانا؟ اند کہہ لو نا کہ اپنی مہاراں تے لوگاں تسی آمینہ دے لال نو پھڑا دے ہو، نبی دے پیچھے آنا ہے، ہوئے گا کہ ہاتھ نبی دے پھڑائی جن ناتھ اپنی اور چھڑی ساتھ اپنی تے گال کتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا،
جدا پاک نبی تے سنگ پیار ہو گیا بھاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا کوئی 70 تیا مار کے دوارے آمدہ کوئی 70 تیا مار کے دوارے آمدہ پڑھتا کلمہ تے عزتہ جائیاں پاوندہ اور جبرائیل دی شکل دا اتار ہو گیا اور جبرائیل دی شکل دا اتار ہو گیا جدا نبی جی دے سنگ پیار ہو گیا ہمیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا ایک بی بی مکے اندر کلمہ بولے آیا سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا اے بطن اٹھا نال بن کے تو پھاڑ ہو گیا جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا ہمیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ سارے دا بیڑا پار فرما دے آمین تے کہہ لو اللہ جی میں اتھے اکٹھے ہیں کل جنت وچ بھی انجی اکٹھے ہیں فرما اسی آمین کبو ذرا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام دی تابعداری سبحان اللہ میں قربان جاواں اور صحابہ دے اندر خدا دی قسم اس قدر محبوب دی تابعداری سبحان اللہ اسی تے سنن سنان دی ہاتھا کا نا اللہ سانو بھی توفیق عطا فرمائے پر صحابہ دے اندر نبی دی تابعداری اور پیارے پیغمبر علیہ السلام دی محبت ایک دن نا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انجنا بیت اللہ دا چکر لگا رہے ہیں سبحان اللہ دعا کرو اللہ حاضری نصیب فرما دے حاجیاں نو پتہ ہے جدو جائیے نا کعبۃ اللہ تے بابے عبدالعزیز جو داخل ہوئیے سبحان اللہ تے سدھی نظر کعبۃ اللہ تے ہی پہندی ہے تے جدوں بیت اللہ تے نظر پہندی ہے تے دل انجی پگھل جاندہ ہے اور بیت اللہ دی دیوار تے لاگے آج زمین تے سر رکھیا ہوئے تے اے سر دی چوٹی انج بیت اللہ دی دیوار نہ لگ جائے اللہ دی قسمیں انج لگ دے جویں عرش والے رب دے قدماں وچ اپنا سار سٹ دیتا ہے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اند بیت اللہ دا چکر لگا رہنے بیت اللہ دیاں پھیریاں پا حجر اسود دے قریب آئے نا تے اند سامنے کھلو کے حجر اسود نو چمی جا رہنے تے نال فرمان دینے اوے حجر اسود انکا لا حجر ما تنفعو ولا تضرو ولولا انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقبل ما قبلتکا حجر اسود میں جانا ماں تو ایک پتھری ہے نہ نفع دا مالک ہے تے نہ نقصان دا مالک ہے اے حجر اسود اللہ ذوالجلال
जलाल दी कसम मैं तैनू कदे ना चुमदा मैं तैनू तां पिया चुमना वा के तैनू आमिना दे लाल ने चुमया ए मैं जानना वा तू नफे नुकसान दा मालिक असी ते समझे ना फलाना पत्थर जनाब कोल रखिए जेब च ए फायदा हो जाता है फलाना कबर वाला फलाना पत्थर फला हजर फला शजर ये नफे नुकसान दे मालिक ने लेकिन जनाबे फारूक आजम दा अकीदा वेख लो कहन लगे तू नफे नुकसान दा मालिक नहीं हजरे असवद मैं तैनू कदे ना चुमदा मैं ता चुमना वा के तैनू मेरी सरकार ने चुमया है सहाबा दे अंदर नबी पाक दी ताबेदारी इस अंदाज नाल मेरे पाक पैगंबर नू सहाबा ने मन्निया ते मनन दा हक भी अदा फरमा दिता है और मंडी अहमदाबाद वाले ओ कैसे अजीम सहाबा ने कि जिन्ना मेरे पाक नबी नू नमाज़ां पढ़दियां वेखिया है नबी नू रोजे रखदियां वेखिया है नबी नू हज करदियां वेखिया है प्यारे पैगंबर नू उमरे अदा करदियां वेखिया है ओए अज साडे तुहाडे जैसे गुनाहगार असी दुआवां करने अल्लाह सानू तेरे पाक नबी दा चेहरा वेखना नसीब नहीं होया अल्लाह की ते ख्वाब अंदर ही अपने नबी दा दीदार नसीब फरमा दे असियां दुआवां करने ते सहाबा किन्ने अजीम लोग ने जिन्ना मेरे पाक नबी दियां सोहबतां इख्तियार कीतियां सहाबा ने मुस्तफा नू मन्निया मनन दा हक अदा फरमा एक दिन ना जनाब अबू हुरैरा रजी अल्लाह ताला क्या दो रजी अल्लाह ताला अन्हु एंद जनाब अबू हुरैरा मस्जिद नबवी दे सामने खड़े ने ते इधरों ना भुख बड़ी लगी है हजरत अबू हुरैरा आंदे ने बाज दफा ना इन्नी भुख मैनू शिद्दत दी लगदी कि मैं अपना पेट जमीन ते रगड़न लग पैंदा अंदाजा फरमाओ साडे कोल इन्नियां रब दियां नेमतां ने 4 बोटियां खाने आ ते 6 जाया करने आ ओना कोई सालन पाया करो जिदी जरूरत होवे रब दियां नेमतां दी नशुकरी ना करो ओ अज तो 1400 साल पहले अबू हुरैरा आंदे ने बाज दफा भुख दी वजह तो मैं पेट ते पत्थर बन लैंदा इन्नी शिद्दत दी भुख लगदी भाई किते अंतड़ियां गुच्छा ना बन जा मैं पेट ते पत्थर बन लैंदा दुआ करो अल्लाह अपनियां नेमतां दी कदर दी तौफीक अता फरमाए हुजूर ने फरमाया खाना खान लगो ना ते पेट दे 3 हिस्से करया करो किन्ने हिस्से एक च पानी एक च खाना ते तीसरा कादे वा हलवे वास रखना तीसरा खाली रखना भी साह भी निकलता रहे जिंदगी दा आखिरी खाना समझ के ना खाया करो ओना ही खाओ जिन्ने और हुजूर अलैहि सलाम दे बारे पता हदीस की आंदा है प्यारे पैगंबर अलैहि सलाम थोड़ा जिहा सालन लेंदे ना प्लेट च वो खा लेंदे जरूरत होंदी ते थोड़ा जिहा होर पा लेंदे असां दे प्लेट खैर ना लैग पीसा ना भरनी हुंदी है चाहे जिन्ना भी विचों जाया हो जाए मां दी आयशा सिद्दीका पता की फरमांदियां ने रज़ी अल्लाह तआला अन्हा मां दी फरमांदियां ने जदों साडे घर मेहमान आंदे ना बाहर ते मैं बर्तनां च पा के खाना घलदी ना जदों खाली होके बर्तन वापस आंदे ते सारियां प्लेटां चों मैं लभ लैंदी सां ऐस प्लेट विच मेरे मुस्तफा ने खाना खादा है की वजह सी वो साफ ही इन्ना कीता हुंदा सी असी अद्धा खाने ते अद्धा जाया कर छड़ने सालन प्लेट दे अंदर चावल ना छड्डिया ओना कोई लवो जिन्नी जरूरत है मादी फरमादियां ने हुजूर अलैहि सलाम दा बर्तन इस कदर साफ हुंदा मैं लभ लैंदी सां ऐस प्लेट विच मेरी सरकार ने खादा है सुभान अल्लाह सुभान दुआ करो अल्लाह नबी दी सुन्नत दा प्यार नसीब फरमाए अबू हुरैरा आंदे ने इन्नी शिद्दत दी भुख लगी है ते हजरत अबू हुरैरा दे बारे पता हदीस पाक च की आंदा है आंदे ने जदों ना मैनू भुख ज्यादा लगदी ना
تے میں اچھی اچھی قرآن دیاں او ایتاں پڑھن لگ پیندا جنہاں وچ کھان پین دا ذکر ہوندا ہے چلو کو وے کے ترس کھائے گا نا بھئی ابو ہریرہ نو بھوک لگی ہے خیر کہن لگے ادھرو جناب ابو بکر صدیق تشریف لے آ رہے ہیں تے ابو ہریرہ نا ایک قرآن دی آیت پڑھ رہے ہیں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ او لوگ جڑے اللہ دی رضا واسطے کھانے کھلاندے نے مسکینانو یتیمانو قیدیانو آندے نے ادھروں نا صدیق اکبر آ گئے رضی اللہ تعالی عنہ تے ابو ہریرہ پتہ کی آندے نے ابو بکر یار مینوں ایس ایت دا ذرا مطلب دسی ایدہ ترجمہ کی بندا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ترجمہ دسیا اگے گزر گئے سمجھ نہ سکے بھئی ابو ہریرہ کہنا کی چاہتا ہے انی دیر نو ادھروں جناب فاروق اعظم آ گئے رضی اللہ تعالی عنہ ابو ہریرہ نا ایک کہنے لگے عمر یار ایک ایت دا ترجمہ دے دس کیڑی ایت ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ عمر نے ترجمہ دسیا عمر بھی اگے گزر گئے سمجھ نہ سکے آہائے ابو ہریرہ کہنا کی چاندہ میں قربان جاواں ادھروں ہولی ہولی قدم رکھ دے آمنہ دے لال بھی آگے نے ادھروں میری سرکار تشریف لے آ رہے ہیں اللہ ذوالجلال دی قسم او آندے نے نا بچے دیاں رمضان بچے دی مائی جان دیئے اور بچے دیاں رمضان بچے دی ماں جان دیئے تے میرے آقا علیہ السلام نو ابو ہریرہ کہنے لگے سونے ایک ایت دا ترجمہ ابو بکر نو پوچھے ہے تے ترجمہ سنا کے اگے تر گئے نے عمر نو مطلب پوچھے ہے تے ترجمہ سنا کے اگے گزر گئے نے تے سونے سمجھ نہیں سکے آقا فرماندے نے کیڑی آتی فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا سونیا اے جے ایت تے میرے آقا فرماندے نے ابو ہریرہ بھوکتے نہیں ہو لگی سمجھ گئے نا گل اور بچے دیاں رمضان مائی جان دیئے میرے پیارے پیغمبر بہت بڑے راہبر تے رہنما بن کے تشریف لے آئے یار انہا پیار ماں پترانہ نہیں کر دیئے انہی محبت باپ بیٹے آنا نہیں کر دا جنہ پیار آمنہ دلال اپنے امتی نال فرما رہے ہیں ابو ہریرہ بھوکتے نہیں لگی عرض کر دینے سونے سچ سمجھ گئے ہو بھوک نے بڑا ستایا ہے تے میرے آقا علیہ السلام فرما دینے پھر چلیے ایک روایت دے مطابق حضور کار لے گئے ایک روایت دے مطابق حضور مسجد لے گئے تے میرے آقا تشریف فرمانے ادھروں ایک صحابی دودھ دا پیالہ لے کے آ گیا ہے ابو ہریرہ نے میری نظر سیدھی دودھ تے پیالے دیا میں آکھیا بھی لو کل کم بن گیا دے آندے نے اینی دیر نو نا جدو پیالہ حضور دے کول آیا نا تے میرے نبی تے سارے آندہ تے آن رکھن والے نے 70-75 اصحاب صفہ سن پیغمبر دے مدرسے دے طالب علم جنہاں نو اصحاب صفہ کیا جاندہ ہے جڑے دور دراز اپنے علاقے چھاڑ کے نا تے حضور کو لوگ قرآن سکھن واسطے آئے سن او بھی بیٹھے میں میرے آقا فرماندے نے ابو ہریرہ ایک بندہ دودھ دا پیالہ لے کے آ گیا اللہ دے پیارے نبی جی دودھ دا پیالہ میرے والو تحفہ قبول فرما لو حدیث باغ جاندہ ہے جدو کوئی بندہ تحفہ لے کے آندہ نا تے میرے مصطفیٰ تحفے نو فوراً قبول فرما لیندے تحفے دیا کرو تحفے مولویاں نو
دیا کرو خطیباں نو اماماں نو کدے اپنے مولوی صاحب نو لو حضرت اے ساڈے والو کپڑیاں دا جوڑا قبول فرما لو لو حضرت ساڈے والو اے جناب 2 من گندم قبول فرما لو مینوں نہ دو اپنے مولوی صاحب دا دھیان رکھیا جنے خدمت کریا کرو علماء دی صحابہ کرام پیارے نبی علیہ السلام دی اس قدر خدمت کر دے اور حضور علیہ السلام دے بارے آندا ہے کہ جدوں تحفہ آندا نا آقا قبول فرما لیندے تے جدوں کوئی صدقے دا مال آندا نا صدقے دا تے میرے آقا فرما دے او صحابے صفا بیٹھے نے طالب علم مدرسے ج پڑھن والے اے صدقہ مینوں نہیں لگدا اے انہاں دا حق ہے ہن مولوی صاحب کھلا نہیں چھڈ دے ہیں سید صاحب کھلا نہیں چھڑ دے کہ سب تو وڈا یتیم سیتے ہی بیٹھا ہے اے تو کھلا بھی لگن نہیں آنے اوے صدقہ آل رسول واسطے جائز نہیں جائز سید بھی ہوئے آل رسول بھی ہوئے تے صدقہ کھائے کھلا کھائے اے جائز نہیں جے آمینہ دلال علیہ السلام تحفہ قبول فرمان دے اے نہ صحابی لے کے آ گیا دودھ دا پیالہ ابو ہریرہ نے میں ویکھن ڈیا تے میں سوچیا بھئی حضور نو اے تے پتہ ہی ہے مینوں بھوک بڑی لگی ہے تے آقا مینوں فرمان گیا اللہ تو ہن پہلا پی لے رج کے تے میرے آقا علیہ السلام فرمان دے نے ابو ہریرہ ادھر آ جلدی جلدی آئے فرمایا دودھ دا پیالہ اٹھا لے تے او سامنے صحابے صفا بیٹھے نے 70-75 انہاں نو جا کے پلانا شروع کر دے بندے دے پیراں تے لتاں والی جان نہیں نکل جاندی بھئی 70-75 مولویاں چ ہن مینوں کی لبے گا اینے مولوی جو کٹھے خیر نہ ہوئے ہون کوئی 70-75-80 تے دودھ دا ہن مینوں کی لبنا ہے آندے نے میں پریشان جاتے ہو گیا پر حضور دا آرڈر سے حکم ہے کہنے لگے میں دودھ دا پیالہ چوک لے آئے میں جا کے سجے پاسیوں لگ پیاتے پلانا شروع کر دیتا ہے نالے پلاندے ہونگے تے نالے ویندے ہونگے بھی کنہ کو رہ گیا ہے کنہ کو رہ گیا آندے نے 1 نو 2 نو 4 5 10 20 کہنے لگے میں دودھ پلاندہ جا رہا ہے میں 70-75 صحابہ نو دودھ راج راج کے پلایا تے دودھ دا پیالہ انج پریا نظر آ رہا ہے اے نہیں سوچیا ہون بھی چلو انہاں سارے نے پی لیا تے ابو ہریرہ ہن تو پی لے اے نہیں سوچیا تربیت ہے نا مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم اے نہیں سوچیا وہ ہن میں پی لا دودھ دا پیالہ چکیا تے میرے نبی نو پیش فرما دیتا ہے لو سونیو قبول فرما لو تے میرے آقا علیہ السلام نے اپنے منہ نہ لا لیا نا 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 نبی نے اپنے منہ نہ نہیں لایا میرے آقا فرماتے نے ابو ہریرہ بھوک لگی آ سونے ہجے بھی پوچھن دی گنجائش ہے بھوک لگی آ سونے ہجے بھی پوچھن دی گل کوئی رہ گئی ہے تے میرے آقا علیہ السلام فرماتے نے ابو ہریرہ لے ہن تو بھی پی لے آندے نے میں رج رج کے پیتا تے دودھ دا پیالہ واپس مصطفیٰ نو پھڑایا میرے آقا فرماندے نے ہور پی لے آندے نے پھر پینا شروع کر دیتا آقا فرماندے نے ہور پیلا کہن لگے سونیا ہن تے نکو نک ہو گیا وہاں حدیث الفاظ نے نواں تک دودھ آ گیا ہن گنجائش کوئی نہیں تے میرے آقا فرماندے نے لیا ہن میں بھی پی لواں 70-75 صحابہ دے دودھ دا جھوٹا پیالہ میرے نبی نے اپنے منہ نال لا لیا ہے ایتھے گئے فروٹ سارا مولوی صاحب دے گھر پہنچا دے ہو تے جگ پانی دا بطور تبرک تقسیم کر چھڑو ایتھے کوئی انداز ہو رہے پر میری سرکار نے سارے انداز دھیان رکھے آئے میرے نبی نے سارے انداز خیال رکھے آئے ابو ہریرہ نے مصطفیٰ نے راج راج کے دودھ پی لے آئے میرے بھائی میرے برادر صحابہ نے پیارے پیغمبر نو منیا محبت دی انتہا فرما دیتی ہے آخری کا
گل سنا کے بات ختم کر دیا. حضرت ماں جی ام سلیم کہہ دو رضی اللہ تعالی اچھی کہہ دو رضی اللہ تعالی عنہ. البدایہ والنہایہ امام ابن کثیر رحمت اللہ علیہ نے جڑی کتاب لکھی ہے نا او دے چے واقعہ صحیح سند دے نال واقعہ سنو ذرا. حضرت ماں جی ام سلیم رضی اللہ تعالی عنہا انہاں نا ایک بکری رکھی ہے. بکری دا دودھ چوندیاں نے تے اپنے گھر دا گزارا چلاندیاں نے. بکری دا دودھ چوندیاں نے دودھ جمع کر کے او دا جناب دہی بناندیاں نے پھر لسی بناندیاں نے. کیوں جمع کر لگ پئیاں کادے واسطے ویچن واسطے نہیں نہیں ویچن واسطے نہیں دیسی کیوں جمع کرن ڈیاں نے ایک ڈبے وچ پان ڈیاں نے کادے واسطے جدن ڈبا بھر جائے گا میں تحفہ آمنہ دے لال نو دے کے آواں گی. اور تحفے تحائف دیا کرو ایک دوجے نو محبت واد دیئے تعلق واد ہے پیار واد ہے. کہن لگیاں جدن ڈبا کے ہو نال پار کے آنا تے اپنی خادمہ نو بلایا اپنی لونڈی نو بلایا. کہن لگی انج کر آکے ہو دا ڈبا لے جا تے میرے والو آمنہ دے لال نو تحفہ دے کے آدھا. اے ڈبا حضور کو پہنچایا گیا تے میرے آقا علیہ السلام نے کیوں بھی چونک کٹ لے آئے تے تھوڑا دیا نا کیوں نبی نے برتن دے وچ رہن دیتا ہے تے جگاں دے پیر نے آسماناں دی طرف نگاہاں اٹھائیاں. آپ فرماندے نے عرشاں والیا اس کیوں وچ برکتاں فرما دے. دعا مصطفیٰ نے فرما دیتی ہے تے واپس نہ ڈبا خالی آقا نے ام سلیم نو کر دیتا ہے رضی اللہ تعالی عنہا. ام سلیم گھر آئیاں نہ جدو آکے ویکھیا کہ ڈبا سامنے ایک کل نہ لٹکن دے ہے تے ایز کر کے ڈبا جدو کل تو اتاریا ٹکن پیچھے کیتا جویں بھریا کلے آئے انجدہ بھریا ہی واپس آگے آئے. پریشان ہو گئیاں بھی شاید اللہ دے نبی نو میرا تحفہ پسند نہیں آیا شاید کیوں نبی نو پسند نہیں آیا. جلدی نال جگاں دے پیر علیہ السلام کل چلیاں گئیاں. آقا سونے کیوں نہیں جے پسند آیا میں تے بڑی محبت نہ تو اڈے لئے تیار فرمایا. میرے آقا فرماندے نے کی ہویا کیوں تے سارا کھلیا سونیا او جویں ڈبا بھریا کلے آئے انجی باقی آ گیا. میرے آقا سمجھ گئے اے برکتاں عرش والے رب نے پا دیتیاں نے. تے نبی نے جڑا جواب دیتا نا آپ فرماندے نے ام سلیم تساں ساڈا دھیان رکھے عرش والے نے تہاڈا دھیان رکھیا. اے برکتاں میرے اللہ نے پا دیتیاں نے. ام سلیم آندیاں نے پھر ایسیاں برکتاں پئیاں اس کیوں دے ڈبے چ میں کیوں کڈ کڈ کے کھاندی رہی کیوں کڈ کڈ کے کھاندی رہی. روٹیاں پکاندے ہونگے ہیں پراٹھے بناندے ہونگے حلوہ بناندے ہونگے سیویاں پکا لیندے ہونگے. آندے حتیٰ کہ نبی علیہ السلام دنیا تو تشریف لے گئے کیوں نہیں مکن دیا ڈبا بھریا دا صحیح روایت کیوں نہیں مکن دیا. حتیٰ کہ جناب حضرت صدیق دا دور خلافت آ گیا 2.25 سال میں کیوں کڈ کڈ کے کھاندی رہی جنہ کڈا اونا ہور بھریا جائے. حضرت عمر دا دور آ گیا 10 سال حضرت عمر دا دور رہا آندیاں نے کیوں کھاندی رہیاں تے کیوں نہیں مکیا. حضرت عثمان دا دور آ گیا 12 سال اونا دی خلافت میں کیوں کڈ کڈ کے کھاندی رہی کیوں نہیں مکیا. حتیٰ کہ حضرت امیر معاویہ دے دور تک او ڈبے چو کیوں کڈ کڈ کے میں استعمال کر دی رہی ہوں. ایسیاں برکتہ رب نے فرمائیاں. خدا دی قسم صحابہ کرام نے مصطفیٰ علیہ السلام نہ محبت دی پیار دی انتہا فرما دیتی ہے. اس واسطے میرے بھائیوں میرے برادر پیارے پیغمبر علیہ السلام دی اطاعت تابعداری اور حضور علیہ السلام نال محبت سارے جگ نالوں بڑھ کے کرنا یہ ساڈے ایمان دا حصہ ہی نہیں بلکہ عین ایمان ہے کہ حضور علیہ السلام دی فرما برداری بھی کرو
اور پیارے پیغمبر علیہ السلام نا سارے جگ نالوں بڑھ کے محبت بھی کرو. محمد الیاس مرحوم، غلام نبی مرحوم، غلام قادر مرحوم، انہاں واسطے بھائی دعا فرماؤ. اللہ انہاں دیا قبرانو نور نال منور فرمائے. ساڑھے مولانا عبدالرحمن ربانی صاحب دے والد محترم، اللہ انہاں دی قبر نو جنت دا باغیچہ بنائے. ایک باجی محترمہ بیمار نے، کینسر دی مریضہ نے، اللہ انہاں نو بھی صحت کاملہ عاجلہ نصیب فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. الہ العالمین اپنی رحمت میں ساڑے تمام دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ ساڑی تمام دی دنیا آخرت نو بہتر فرما. اللہ ساڑا آونا بیٹھنا سننا سنانا اپنی رحمت نو قبول فرما. اے میرے اللہ جی میں تیرے گھر اندر اکٹھے ہیں، اللہ جنت اندر بھی اکٹھے ہیں فرما. اللہ کل قیامت والے دن اپنے پاک پیغمبر دی شفاعت نصیب فرما. اللہ جنہ ساتھیاں نے آج دا پروگرام کروایا ہے نہ دیاں محنتاں قبول فرما. جنہ نے حصہ پایا تعاون فرمایا، اللہ کاروباراں دے اندر برکتاں فرما. اے میرے اللہ سانو سارے آنو قدم قدم تے نیکیاں تے اجر عظیم عطا فرما. رب اغفر ورحم وانت خیر الراحمین. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. صلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ وصحبہ اجمعین.